الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا وقال الله تبارك وتعالى في القرآن المجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بآواز بلند درود پاک پڑھیے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا جد الحسن والحسین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور درود و سلام نبی کریم علیہ الصلاۃ والتسلیم دی ذات اقدس تے پیش کرنے تو بعد اللہ کریم دا بے حد کرم فضل اور احسان اس مالک کریم نے مینوں اور توانوں آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی امت دے وچوں پیدا فرمایا، بے شمار نعمتاں دے نال سرفراز فرمایا اور پھر سانوں مسجد دے اندر حاضر ہو کے نماز جمعہ دی ادائیگی دی توفیق عطا فرمائی۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر ہمیشہ دعا کریا کرو اللہ کریم اپنے سوا سب غیراں دی محتاجی تو محفوظ فرمائے، عزت شان وقار والی زندگی نصیب فرمائے اور اللہ تعالیٰ ایمان دی موت عطا فرمائے۔ ماہ محرم الحرام دی 18 تاریخ نو یعنی 18 محرم نو وصال مبارک ہے حضرت سیدنا علی بن حسین المعروف حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا یوم وصال ہے۔ اج آپ دے ذکر خیر نل اپنی زباناں نو تر کر کے اپنی بخشش دا سامان اکٹھا کریں گے۔ دعا ہے اللہ تعالیٰ آپ دی حیات مبارکہ دے چیدہ چیدہ جو اساں آپ دے لمحات نو ذکر کریں گے اللہ کریم سن سنا کے مینوں توانوں عمل دی توفیق عطا فرمائے۔ 38 ہجری دے اندر حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ دی ظاہری حیات مبارکہ وچ آپ دی زندگی وچ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے ہاں آپ دی زوجہ محترمہ جڑی شاہ فارس دی بیٹی سی حضرت شہر بانو رضی اللہ تعالی عنہ دے ہاں اللہ کریم نے حضرت علی بن حسین عطا فرمائے۔ یاد رکھنا بہت سارے ساڑے احباب آپ دے اصل نام تو واقف نہیں، زین العابدین آپ دا نام نہیں، آپ دا لقب ہے، آپ دا لقب ہے۔ زین دا معنی خوبصورتی، زینت، عابدین عبادت والے۔ آپ نو یہ لقب کس واسطے ملیا کہ آپ کثرت نل عبادت کر دے سن۔ کی کر دے سن؟ کثرت نل عبادت کر دے سن۔ اور کس قدر عبادت کر دے سن امام زین العابدین رضی اللہ تعالی عنہ کہ آپ 24 گھنٹے وچ یعنی دن اور رات دے اندر اللہ دی بارگاہ دے اندر 1000 نفل پڑھیا کر دے سن۔ کتنا؟ 1000 نفل حضرت سیدنا زین العابدین علی بن حسین رضی اللہ تعالیٰ عنہ پڑھیا کر دے سن۔ آپ دا اصل نام ہے علی۔ کی نام ہے؟ ایک او نے جڑے حضرت مولا حسن تے مولا حسین دے باپ علی نے،
تے حضرت امام حسین نے اپنے باپ مولا علی دی محبت وچ اپنے بیٹے دا نام بھی علی رکھیا۔ پتہ چلیا کدی کدی دادے دی محبت سے پتراں دا نام بھی رکھ لینا چاہیے۔ تو اپنے ابا جی دی محبت دے اندر اپنے بیٹے دا نام علی رکھیا۔ زین العابدین آپ دا لقب پہ گیا کہ آپ عبادت بہت زیادہ کرتے سن۔ عبادت آپ بہت زیادہ، جتنے حسینی سید دنیا تے اس وقت موجود نے نا، جتنے حسینی سید موجود نے سارے دے سارے حضرت امام علی بن حسین المعروف زین العابدین رضی اللہ عنہ دی اولاد وچوں نے۔ یعنی انہاں تمام سادات دی نسل جو چلی حضرت حسین تو بعد وہ حضرت امام زین العابدین دے وچوں چلی ہے۔ کون حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ؟ حضرت امام زین العابدین وہ شخصیت نے جنہوں نے سب تو زیادہ دکھ دیکھے، سب تو زیادہ دکھ دیکھے۔ آپ نا عید کا دن آیا تو کسی نے آپ کو آخیا حضور آج تے مسکرا لو، 50 سال بیت گئے واقعہ کربلا نو، لیکن میرے آقا حسین دے بیٹے حضرت زین العابدین کدی ہسے نہیں سن، کدی مسکرائے نہیں سن۔ تو کسے آخیا حضور آج تے مسکرا لو، تو امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں نے مسکران دا کہن والیا، یعقوب پیغمبر دا ایک بیٹا جدا ہویا سی، یعقوب پیغمبر دا ایک بیٹا انہاں تو جدا ہویا، تو پھر اے بھی کنفرم نہیں سی کہ دنیا تو واقعی چلا گئے نے۔ کدی خیال آندہ ہو سکتا ہے واقعی بھیڑیا کھا گیا، اکھاں جو آنسو بہ جاندے، پھر خیال آندہ ہے ہو سکتا ہے کسی مقام تے اپنی صحیح حالت دے اندر موجود ہون تو چپ کر جاندے۔ فرمائے یعقوب دا ایک بیٹا جدا ہویا تو زندگی دے اندر روندیاں روندیاں اکھاں تو بنائی چلے گئی۔ او زین العابدین کس طرح اپنی زندگی دے اندر مسکرائے، کس طرح عید والے دن خوشی دا اظہار کرے، اس دے چہرے تے مسکراہٹ آئے جس دی اکھاں دے سامنے ایک نہیں، اس دے خانوادے دے 18 19 یا 22 افراد نو اکھاں دے سامنے ذبح کیتا گیا، اکھاں دے سامنے شہید کیتا گیا، جس دے سامنے بھائی علی اکبر دی جوانی لٹی گئی، جس دے سامنے علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ ہتھاں دے اندر جنہاں نے جان دے دیتی، اور جنہاں دے سامنے انہاں دے باپ حسین گھوڑے چوں نیچے گرے، نیچے تشریف لے کے آئے۔ وہ زین العابدین کس طرح مسکرا سکتا ہے، وہ کس طرح ہنس سکتا ہے؟ آپ نے فرمایا میں اس واسطے نہیں ہنستا کہ جس وقت بھی میں ایسے لمحہ یاد آندا ہے میں واقع کربلا میرے اکھاں دے سامنے آ جاتا ہے۔ حضرات کون امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ، کتنا مقام اور مرتبہ اللہ کریم نے آپ کو عطا فرمایا سی کہ جس وقت آپ وضو فرماندے نا، وضو فرماندے تو آپ دا رنگ زرد ہو جاندہ، پھکا پہ جاندہ۔ کسے پوچھا حضور تہاڈا رنگ زرد کیوں ہو جاندہ ہے؟ فرمایا تینوں پتہ نہیں میں کس بارگاہ دے اندر وضو کر کے کھڑے ہونے دا ارادہ کر رہے ہیں، میں اللہ کریم دی بارگاہ کھڑا ہو رہے ہیں جڑا سارے حاکماں دا بھی حاکم ہے، تو اس واسطے میرے اوپر خوف طاری ہو جاندہ ہے کہ میں کس بارگاہ دے اندر کھڑے ہونے واسطے وضو کر رہے ہیں، میں اللہ دے خوف دی وجہ تو میرا رنگ زرد ہو جاندہ ہے۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ، امام زہری بہت بڑے محدث نے، اور تابعی اس نو کیا جاندا ہے جس نے حضور نو دیکھن والے نو ویکھیا ہوئے، یعنی حضور دے صحابی دی زیارت کیتی ہوئے۔ امام زہری رحمت اللہ علیہ فرماندے نے اس وقت اہل بیت وچ یعنی امام حسین تو بعد رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت اور خاندان بنو ہاشم دے اندر کوئی سب تو اچھی شان والا سی تے او دا نام علی بن حسین زین العابدین ہے۔ سب تو بلند شان والے، سب تو بلند مقام والے، سب تو بلند مرتبے والے، اچھی پاگ والے، علم دے اندر بھی اچھے، فضل دے اندر بھی اچھے، پھر تقوی دے اندر بھی اچھے۔ فرمایا جو سارے خاندان وچوں اس وقت اچھے سن انہاں دا نام علی بن حسین ہے تے لقب زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ۔ کون زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہاں نے مکیوں چلے مدینے تک اپنے باپ علی دے نال تکلیفاں برداشت کیتیاں،
پھر مدینہ منورہ تو چلے تو کربلا تک تکلیفاں برداشت کیتیاں، پھر کربلا دے اندر اپنے خانوادہ اہل بیت دے 18 19 یا 22 افراد نو شہید ہوندے اپنی اکھاں نال دیکھیا، پھر میدان کربلا تو لے کے کوفے دی سرزمین تک، پھر کوفے دی سرزمین تو دمشق تک ہتھاں دے اندر ہتھ کھڑیاں نے، پیراں دے اندر بیڑیاں نے، کتنی تکلیفاں برداشت کیتیاں۔ پھر جس وقت یزید دے دربار دے اندر پہنچے، دن گزرتے گئے، جمعے دا دن آیا، یزید نے پوچھیا تواڈے کچھ مطالبات نے؟ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول صلی اللہ علیہ وسلم، یزید نے مشورہ کیتا بھی ہن کی کریے اس قافلہ اہل بیت دا؟ تو حضرت نعمان بن بشیر کہنے لگے یزید میں تینوں یہ مشورہ دینا، انہوں ادب دے نال مدینہ بھیج دے، احترام نال مدینہ بھیج دے، تینوں اجے بھی پتہ نہیں خانوادہ رسول ہے، عام خانوادہ نہیں۔ تو یزید نے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ بلایا، فرمایا دسو تواڈے کچھ مطالبات نے؟ فرمایا پہلا مطالبہ ہے کہ شہداء دے سر ساڈے حوالے کیتے جان، شہیداں دے سر ساڈے حوالے کیتے جان، سانو واپس کیتے جان۔ دوسرا مطالبہ ہے کہ میرے ابا دے قاتلاں نو میرے حوالے کیتا جائے۔ تیسرا مطالبہ ہے کہ سانو احترام نال پردے دے اندر ایتھوں یعنی دمشق تو نانا مصطفیٰ دے شہر مدینہ ول روانہ کیتا جائے۔ اور چوتھا اور آخری مطالبہ ہے کہ اج جمعے دا خطبہ مینوں دین دے، اج جمعے دا خطبہ مینوں دین دے۔ یزید بدبخت اور لعین نے پہلا مطالبہ تو ہو گیا، اور دوسرا انہیں آکھیا تو قتل کیتا ہے شمر موسیٰ؟ کہ نہیں جی میں تو نہیں حسین پاک نو قتل کیتا، فلاں نے کیتا۔ اس نے بلایا گا، اس آکھیا جی میری کی مجال ہے، میری کیڑا کوئی جائیداد دی لڑائی سی، میری کیڑا کوئی جائیداد دی لڑائی سی، میں کیوں قتل کرنا سی؟ الغرض ایک انہاں دے وچوں کہن لگا میری جائیداد دی لڑائی نہیں سی، میرے مال دی لڑائی نہیں سی، مینوں کوئی وراثت دا جھگڑا حسین پاک نہیں سی، حسین پاک نال کوئی میرا جھگڑا نہیں سی۔ یزید حسین پاک نو قتل تے اس بندے نے کیتا نا جے دے تخت نو خطرہ سی، جس دی حکومت نو خطرہ سی، یعنی اس اشارہ کیتا یزید ہن یزید کہن لگا حضرت زین العابدین نو یہ مطالبہ پورا نہیں ہو سکتا، اگلا مطالبہ فرمایا پھر اج جمعے دا خطبہ مینوں دین دے میں نا ذرا۔ مؤذن نے اذان دیتی، امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ ممبر مسجد ممبر تے جلوہ فرما خطبہ ارشاد فرما رہے ہیں۔ تو خطابت تے پھر اہل بیت دے گھر دی لونڈی ہے، خطابت بھی ناز کر دیئے کہ خطابت اہل بیت دے گھر دی نکرانی تے لونڈی۔ جس وقت امام زین العابدین نے خطبہ ارشاد فرمایا، اہل بیت دے فضائل دسے، اوے لوگو تانوں پتہ نہیں حسین کون ہے؟ حسین ہوئے جس تے لباں نو مصطفیٰ کریم چوسیا کر دے سن۔ اہل بیت دی شان دسی، لوگو تانوں پتہ نہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نے میری اہل بیت نو تکلیف دیتی اس نے میں محمد نو تکلیف دیتی۔ اہل بیت دی جدو شان تے عظمت بیان کرنی شروع کی تھی نا، یزید ویکھیا کہ گل الٹ نہ ہو جائے، عوام ساری میرے خلاف نہ ہو جائے، اور یہ جڑا خطبہ پیا دیندا ہے زین العابدین ایدیاں محبت والیاں گلاں سن کے ایدی دیوانی ہو جائے، میرے خلاف نہ ہو جائے۔ فوراً مؤذن نو کہنے لگا اذان پڑھ، دوسری اذان پڑھ۔ پتہ چلیا بعض یزید پرست ایسے ہوندے نے جنہاں کول حق بات برداشت ہوندی نہیں، کہنے لگا اٹھ کے اذان پڑھ۔ یزید نے حکم دیتا، مؤذن کھڑا ہو گیا، اذان پڑھی، اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ۔ جدوں پہنچیا نا مؤذن اشہد ان محمد رسول اللہ تے حضرت علی بن حسین زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، یزید دس اس اذان دے اندر تیرے نانے دا نام ہے یا زین العابدین دے نانے دا نام گونج رہا ہے؟ اللہ اکبر۔ یہ تیرے نانے دا نام نہیں، زین العابدین دے نانے دا نام ہے، حسین دے جد اعلیٰ دا نام ہے، علی دے آقا دا نام ہے۔
یزید یاد رکھ تو مٹ گیا، تیری ذریت مٹ گئی۔ حسین مکے دے اندر بھی زندہ سی، حسین مدینے دے اندر بھی زندہ، حسین مدینے تو چلے تے کربلا دے اندر بھی زندہ، حسین کربلا دے اندر شہید ہوئے پھر بھی زندہ، حسین دا سر نیزے تے کوفے دے بازاراں پھرایا جا رہے، حسین اوتھے بھی زندہ، حسین مسجد دمشق دے اندر بھی زندہ، حسین ہندوستان دی سرزمین تے بھی زندہ، عرب دے ریگستان دے اندر بھی زندہ، حسین ایتھے بھی زندہ اوتھے بھی زندہ۔ تو آج بھی مردہ ہو گیا، قیامت والے دن بھی مردہ ہو گیا۔ تو فرمایا یزید پتہ ہے نام کس کا ہے؟ میرے نانے دا نام ہے، میرے نانا مصطفیٰ کریم دا نام ہے۔ او حضرت زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے اتنی تکلیفاں برداشت کی تھیں۔ پھر جس وقت آپ مدینے پہنچے تو مدینے سب تو بڑی جو نگہبانی دی ذمہ داری آئی وہ حضرت زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھی آئی۔ اور کس قدر آپ تقوی والے سن۔ آج میں اکثر کہنا ہوں نا، میرے سمیت میں اپنے آپ کو شامل کر رہے ہیں، میرے سمیت اساں حسینی لنگر کھانا لے ہیں، حسینی کردار اپنانا لے نہیں۔ خدا دی عزت دی قسم ہے، سچی بات کر رہے ہیں۔ جدو بات حق دی آئے تو پھر اساں سارے لرز جانے ہیں، لرز دیں کہ نہیں؟ ظالم مظلوم تے ظلم کر رہا ہے، اسی ظالم دے سامنے سیسا پلائی دیوار بن کے کھڑے نہیں ہو سکتے، اسی مظلوم دا ساتھ نہیں دیں دے۔ یہ مطلب ہے اسی حسینی کردار نو سمجھے ہی نہیں۔ حضرت آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جان کیوں دیتی کدی سوچے؟ ایسے واسطے کہ یزید ظالم سی تے آقا حسین مظلوم دے حق دے اندر کھڑے ہوئے فرمائے یزید جتنی دیر تک حسین زندہ ہے، خون مصطفیٰ زندہ ہے، تینوں غریباں تے ظلم کرن دی اجازت نہیں دے سکتا، غریباں تے ظلم کرن دی اجازت دے سکتا جتنی دیر تک خون حسین زندہ ہے۔ اساں اس گھرانے دی کردار نو نہیں اپنایا۔ کون؟ سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ مسجد تو باہر نکلے ایک مرتبہ، مسجد تو باہر نکلے، نال آپ دے خادمین بھی سن، غلام بھی سن۔ آپ نو ایک بندے نے گالاں کڈنیاں شروع کر دیتی، آپ نو گالیاں دینیاں شروع کر دیتیاں، آپ دے والد محترم امام حسین نو گالیاں دیتیاں، آپ دے جد اعلیٰ حضرت دادا جان مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نو گالیاں دیتیاں۔ جڑے نال آپ دے خادمین سن، آپ دے غلام سن، وہ فوراً لپ کے اگے بڑے اس بندے نو مارن واسطے، فرمایا رک جاؤ۔ حضرت امام زین العابدین کہنے لگے یار تینوں ساڈے بارے پتہ ہی نہیں، میرے بارے تینوں اجے ہو سکتا ہے جے میریاں ہور چیزاں بھی تو دیکھدا تے تو میرے نال گل ہی نہ کردا۔ فرمایا دس تینوں کسے چیز دی ضرورت ہے؟ اوے کسے دا قرض تے نہیں دینا؟ اس آکھیا جی کچھ قرض دینا ہے۔ کتنے؟ 50,000۔ آپ نے فرمایا 50,000 درہم یا ریال یا اشرفی، 50,000 درہم اٹھائے اور اپنا جبہ مبارک بھی اس بندے نو دے دیتا۔ اس بندے نو دے کے جدو بندہ ٹریا تو ٹردیاں ٹردیاں کہنے لگا مینو ہور کسے دے حسب نسب تے شک ہو سکتا ہے، زین العابدین خدا دی عزت دی قسم تسی واقعی مصطفیٰ دے گھرانے والے ہو، تسی واقعی مصطفیٰ کریم دے گھرانے والے ہو۔ بس پھر کیا سی، غلامی اختیار کی تھی، قدماں وچ گر گیا، حضور مینو معاف کر دیو۔ اور آپ نے پتہ اچھا ساڈے اج سانو کو گل کرے نا، اج سانو کو بات کر دے، اساں وقتی طور تے ہو سکتا ہے معاف کر دئیے، لیکن دل وچ کھوٹ رکھ جانے ہیں۔ گل ہے کہ نہیں؟ دل چ کھوٹ رکھ جانے ہیں، ظاہری طور تے ہو سکتا ہے اسی معاف کر دیے، لیکن دل وچوں اسی نہیں کر دے۔ لیکن واہ آقا امام زین العابدین تہاڈی عظمت تو نثار جائیے، آپ نے معاف کس طرح فرمایا؟ فرمایا تو ساڈا بھائی ہے، ساڈا ویر ہے، جس طرح چاہے ساڈے نال رہیا کر۔ تو پھر او جس نے آپ نو گالیاں دیتیاں سن باقی زندگی امام زین العابدین نال گزاری رضی اللہ تعالیٰ عنہ۔ اور تقوی اور پرہیزگاری اور عاجزی اور انکساری اس قدر سی، آپ دے خادمین فرماندے نے آپ جدوں سفر دے اندر جاندے نا تے اپنی سید ہونا ظاہر نہیں سی کردے، اپنا سید ہونا ظاہر نہیں سن کردے۔ وجہ کی؟ لوگ احترام کرنگے نا، زیادہ تکریم کرنگے،
سید ہونا آپ نے کدی ظاہر نہیں سی کیتا. ایک سفر دے دوران آپ دے نال غلام سن تو آپ پنڈ گاؤں دے وچوں گزر ہویا نا، تو اتنے گاؤں دے وچ پہنچے تو غلام اور خادم کہنے لگا حضور پنڈ والے تانوں نہیں جانتے، تو میں تانوں تعارف کرا دینا، اے بندہ معمولی بندہ نہیں، اے علی دا پوتر ہے، حسین دا پتر ہے، فاطمہ زہرا دا لختے جگر ہے، میں انہوں تعارف کرانا. آپ نے فرمایا نہیں میرا تعارف نہیں کرانا. حضور کیوں؟ فرمایا اس واسطے جدوں تعارف کرائیں گا میرا احترام کرن گے، خدمت کرن گے، تکریم کرن گے، ہو سکتا ہے جتنی یہ تکریم کرن او دے جواب وچ انہاں نال میں بھلا نہ کر سکاں. اس واسطے فرمایا میرا تو انہوں نے سید ہونا بھی ذکر کرنا، سید ہونا بھی ظاہر نہیں کرنا. ایک کردار ایسی سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ. اور عبادت اس قدر آپ فرمایا کرتے سن کہ آپ دے اعضائے سجدہ یعنی ہاتھ، اے گھٹنے، پاؤں، پیشانی، ایتھے سجدے دے نشان پہ گئے سن. قرآن کہندا ہے سیماہم فی وجوہہم من اثر السجود. اور جدوں تو حضور دے سچے تے سچے غلاماں نو تے صحابہ نو تے محبین اہل بیت نو تے اہل بیت دے خانوادے نو دیکھے گا نا تے انہاں دے اعضاء تے سجدیاں دے نشان نظر آن گے. یہ ریائی سجدے نہیں سن، ایک وہ نشان نے جڑے ریاکاری نال بنائے جاندے نے. یہ ریائی سجدے نہیں سن، یہ خدائی سجدے سن. کیڑے سجدے سن؟ یہ خدائی سجدے سن، ریائی سجدے نہیں سن، خدائی سجدے سن. حضرات کون سیدنا زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی باتاں کری جاؤ خدا دی عزت دی قسم ایمان تازہ ہوتا ہے، روح نو تسکین ملتی ہے. لیکن یاد رکھنا فائدہ تب ہی ہے کہ اگر میں بھی انہاں باتاں تے عمل کراں، سامعین بھی عمل کرن، ورنہ پھر سنن دا بھی کوئی فائدہ. لیکن اساں خطابات نو روایتی سمجھ لیا، اساں بیانات نو روایتی سمجھ لیا. ادھروں سنی بات ادھروں نکال دیتی. میں اللہ دے گھر چ بیٹھا، میں کدی تانوں روایتی جمعہ نہیں پڑھایا. میرا دل یہ ہوندا ہے یار کوئی ایسی بات میرے منہ چوں نکل جائے میں بھی عمل کراں، میرے احباب بھی عمل کر لین. ہو سکتا ہے مالک اس بات تے عمل کرن دی وجہ تو میری آخرت نو بہتر فرما دے وے. ہاں نمازاں تے مان نہیں، خیرات تے مان نہیں، صدقات تے مان نہیں، مان ایک ہی ہے اللہ رسول دی رحمت تے. بس یہی مان ہے. یا اللہ محبوب کریم علیہ السلام دے صدقے کوئی ایک نیکی قبول فرما لیں، کسی ایک نیکی دے صدقے میں جے گناہ گار دی بھی مغفرت فرما دیں. اور یقیناً جدو اللہ آقا علیہ السلام نے فرمایا جدو بندہ اللہ دے بارے جیڑا گمان رکھتا ہے اللہ اس طرح ہی اس نال پیش آندا ہے. یعنی اگر میں یا تساں گمان رکھیے کہ اللہ نے ساری بخشش فرما دینی ہے، انشاءاللہ اللہ نے اپنی رحمت دے صدقے اساں گناہ گاراں دی مغفرت فرما دینی ہے. کتنے عبادت گزار سن حضرت زین العابدین کہ 24 گھنٹے کتنے نوافل پڑھتے سن؟ 1000 نفل پڑھیا کرتے سن. اور آپ دا جڑا مدینہ شریف چ باغ سی وہ 500 بوٹے سن. کتنے؟ 500 درخت سن اس باغ دے اندر. آپ اتنے تقوی والے، اتنے پرہیزگار، اتنے عبادت گزار سن کہ ہر بوٹے دے تھلے جا کے، ہر درخت دے نیچے جا کے سیدنا امام زین العابدین نفل پڑھیا کرتے سن. 500 درخت سن کھجور دے، اور 500 درخت ہر درخت دے نیچے جا کے عبادت کریا کرتے سن. اس قدر تقوی اور پرہیزگاری ایسی. کون؟ سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ. بڑی توجہ نال گل سننا. امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کربلا چوں کوفہ چوں دمشق، اور اتوں پھر مدینہ شریف جدوں تشریف لے کے آئے تو مختار صفی دی حکومت آئی. اللہ پھر نہ کدی کدی غیراں کولوں بھی دین دا کم لے لیندا ہے. یہ یاد رکھنا، کدی کدی بے ایماناں کولوں بھی اپنے دین دا کم لے لیندا ہے. یہ مختار صفی دی جدوں حکومت آئی، توجہ نال گل سننا، اس نے چن کے بندے لبے جنہاں نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے دیگر رفقاء نو میدان کربلا شہید کیتا سی.
کئی تو پکڑے گئے تھے، کئی ترٹھے ہوئے، خولی شمر جیسے ترٹھے ہوئے سواریاں لئیاں گھوڑیاں تے بیٹھے تے دور دراز دے علاقیاں چ نکل گئے۔ انہاں دے وچوں خولی یا شمر، انہاں دونوں دے وچوں ایک بندہ مختار تو ڈریا ہویا سواری تے بیٹھا۔ ہن کئی دنوں دی مسافت طے کردہ کردہ مدینے دے قریب آیا تو کی دیکھیا کہ سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ گھر موجود سن۔ ہن اس نو علم نہیں سی کہ گھر کس دا ہے، پیاس شدت دی بھوک بڑی لگی سی۔ ایک خولی یا شمر، انہاں دونوں چوں ایک بندہ یا خولی سی یا شمر سی دروازے تے دستک دیتی۔ حضرت زین العابدین باہر تشریف لے کے آئے۔ یہ کہنے لگا کہ میں نے پیاس بڑی شدید لگی ہے۔ آپ نے فرمایا ٹھہر تیرے واسطے میں پانی لے کے آنا۔ ہن اے بندہ پہچان گیا سی کہ اے جڑا زین العابدین دے انہاں دے خانوادے نو اسی قتل کرن والے ہیں۔ خولی پہچان گیا کہ انہاں دے قاتل سی تے اے حضرت حسین دا بیٹا ہے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ گھر تشریف لے کے گئے، حاضر ہوئے اور عرض کی تھی پھپھو اماں زینب بار علی اکبر دا ابا حسین دا خانوادہ اہل بیت دا قاتل آیا ہے اور پانی طلب کر رہے۔ توجہ کرنا، اہل بیت اطہار دے نام تے صرف لنگر کھا لینا بڑی بات نہیں، اصل بات ہے انہاں دے کردار تے عمل کرنا، اصل بات ہے انہاں دے اخلاق تے عمل کرنا، اصل بات ہے جس طرح معاف کر دے رہے اس طرح معاف کر دینا، جس طرح حسن اخلاق نال پیش آندے رہے اس طرح حسن اخلاق نال پیش آنا۔ حضرت زینب سلام اللہ علیہ نے فرمایا بیٹا زین العابدین ٹھہرو، میٹھا مشروب تیار کیتا۔ اے ہائے ہائے کیسا دل ہوئے گا سیدہ زینب سلام اللہ علیہ دا۔ آپ تو بڑی کو صابر خاتون ہے کہ جس دے دروازے تے ویر علی دا قاتل کھڑا ہے، بھتیجے علی اکبر دا قاتل کھڑا ہے، اون محمد دا قاتل کھڑا ہے، خانوادہ اہل بیت نو میدان کربلا دے اندر ذبح کرن والا کھڑا ہے، پانی مانگ رہے، اٹھا کے ڈنڈا سر دے اندر نہیں لگا رہی ہیں، اٹھا کے خنجر اس دے پیٹ دے اندر نہیں گھونپیا، میٹھا مشروب تیار کیتا جا رہے، مشروب تیار کر کے جگ دے اندر ڈالیا، برتن دے اندر ڈالیا، زین العابدین نو دیتا۔ زین العابدین پیالہ تے وہ جگ لے کے باہر گئے، پانی پلایا۔ جدو پانی پلا رہا نا تے اے بدبخت کہن لگدا ہے زین العابدین تو مینو پہچانیا نہیں، تو مینو سنجھانیا نہیں۔ او دا خیال سی جے مینو پہچان دے تو مینو مشروب نہ پلان دے، مینو ٹھنڈا پانی نہ پلان دے۔ زین العابدین تو مینو پہچانیا نہیں۔ آپ نے فرمایا میں تینو پہچان لے۔ پھر کہن لگا تو مینو نہیں پہچانیا، خیال ایسی جے پہچانیا ہوندا تے دشمناں نو مشروب نہیں پلائے جاندے۔ او خانوادے اہل بیت دے نام تے اساں حسینی ہیں نا، حسینی کہلان والا میں بھی تساں بھی، لیکن اساں کردار تے بھی تو عمل کریے نا۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بدبخت میں پہچان لے، فرق اتنا ہے تیرے اور ساڈے اندر کہ تو ساڈے نال او کیتا جو تیرے وڈیاں نے تیری تربیت کیتی سی کربلا دے اندر، تو ساڈے نال او سلوک کیتا، ساڈے تے ظلم و ستم دے پہاڑ ڈھائے، اور اساں چونکہ آغوش مصطفیٰ دے اندر پڑھن والے ساں۔ سیدہ زینب آغوش مصطفیٰ دے اندر پلی، آغوش فاطمہ دے اندر پلی، آغوش مولا علی دے اندر پلی، تو جو ساڈے ابا مولا علی نے ساڈی تربیت کی تھی، جو ساڈے نانا مصطفیٰ کریم نے ساڈی تربیت کی تھی، جو اماں فاطمہ نے حلم والی گھٹی سانو پلائی سی، اج اساں مدینے دی سرزمین تے مشروب پلا کے وہ حق ادا کر دیتا ہے۔ اے کردار ہے یار اس گھرانے دا، اے کردار ہے۔ میں نے دسو مسجد کیوں بنائی جاندی، اے جمعہ کیوں ہے، میں خطاب کیوں کر رہے ہیں، تساں پہلے کیوں تشریف لے کے آندے ہو؟ اگر اساں انہاں باتاں تے میرے سمیت عمل نہیں کرنا تو پھر جمعے بند کر دیتے جاننا مساجد دے اندر، کیا فائدہ پھر جمعے دا، کیا فائدہ اتنی محافل دا، کیا کتنے جلسے ہوندے نے پاکستان دی سرزمین تے، لیکن عمل کوئی نہیں۔ ہائے ہائے ہائے، کاش اسی عمل کرن والے بن جائیے۔ علامہ اقبال قلندر لاہوری رحمۃ اللہ علیہ فرماندے نے عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری۔ اے انسان جدو عمل کردا ہے تو اللہ کریم اس کا مقام بلند کر کے داتا علی حجویری بنا دیندا ہے۔
انسان جدو عمل کرتا ہے اللہ کریم اس کا مقام بلند کر کے انہاں کی کیتا ہے عمل کیتا ہے انہاں فقط واضح و نصیحت نہ فقط سنائے نہ انہاں سنے انہاں جو سنایا اس تے بھی عمل کیتا اور جو سنیا تے پڑھیا اس تے بھی عمل کیتا جدو انسان عمل کرتا ہے تے پھر کوئی سلطان باہو بنتا ہے جدو انسان کوئی عمل کرتا ہے تو کوئی پیر سیال بنتا ہے جدو کوئی انسان عمل کرتا ہے تو پھر کوئی پیر میرے علی شاہ صاحب جیسی شخصیت بنتی ہے جدو انسان عمل کرتا ہے تو سید یعقوب علی شاہ صاحب جیسی شخصیت بنتی جدو انسان عمل کرتا ہے تو سید فرزند علی شاہ صاحب جیسی ملنسار حلم والی شخصیت بنتی ہے جدو انسان عمل کرتا ہے قلندر لاہوری جیسی علامہ اقبال جیسی شخصیت بنتی ہے یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے مقام ادو ہی ملتا ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی آخری بات اللہ اکبر کبیرہ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی خادمہ خدارہ میں ہاتھ بن کے عرض کر رہے ہیں انہاں باتاں نو دل دی کھڑکی نال سننا کتنے لوگ ساڑھے اندر بھی موجود نے جنہوں نے نوکر رکھے نے ملازم رکھے نے خادم نے نا تنخواہ تے رکھے نے وظیفے تے رکھے نے اور پھر انہوں نے واقعی غلام سمجھ کے تشدد کر دینے مار دینے آؤ کردار اہل بیت دیکھو کردار سیدنا زین العابدین دیکھو امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے گرم پانی منگوایا وضو واسطے آپ دی خادمہ نوکرانی برتن دے اندر برتن مٹی دے سن برتن دے اندر پانی لے کے آئی گرم پانی اور آپ نے وضو کران لگی آپ نیچے تشریف فرما سن اوپروں پانی لے کے آئی تو اچانک پانی والا لوٹا یا برتن یا جو بھی چیز ایسی او دے ہتھوں گری نیچے تے آپ دے چہرے تے سارا پانی بھی پی گیا تے چہرہ بھی زخمی ہو گیا آج کسے مالک نل کسے غلام کسے نوکر کو انج ہوئے یار اسی برداشت نہیں کرتے اساں فوراً غصے دے اندر آ جانے لیکن سانو یہ نہیں پتا اج اے میرے ماتحت ہے میں بھی او دے ماتحت ہاں وہ اللہ اس بندے نالوں میرے تے زیادہ حق رکھ دے ایک صحابی رسول سن نا اپنے غلام نو مار رہے سن آقا علیہ السلام گزرے حضور علیہ السلام فرمایا ڈر اس بات تو اگر اے تیرے ماتحت ہے تو یاد رکھ تیرے اوپر بھی ایک حاکم موجود ہے جس کا نام اللہ رب العالمین ہے عرض کی تھی یا رسول اللہ کتنی باری معاف فرماواں کتنی باری معاف کراں فرمایا جتنی باری تو چاہنا ہے کہ میں غلطیاں کراں تے میرا مالک معاف کر دے اتنی بار اپنے غلام تے خادم نو معاف کر امام زین العابدین اوپر دیکھیا تھوڑا جہا ہلکا جہا ملال محسوس کیتا خاتون نکرانی نے قرآن دی آیا کریمہ یاد آ گئی اس نے قرآن پڑھا والقاذمین الغیظ بندے محمد دی پہچان ہے غصے نو پی جاندہ ہے غصے نو پی جاندہ ہے آپ نے جدوں سنیا فرمایا میں غصے نو پی گیا میں غصے نو پی گیا اس نے اگلا جملہ پڑھیا والقاذمین الغیظ والعافین عن الناس جڑے مومن نے نا لوگاں نو معاف کر دیندے لوگاں نو اے مومن دی علامت ہے لوگاں نو معاف کر دیندے نے لوگاں تو درگزر کر دینے لوگاں دیاں غلطیاں نو معاف کر دیندے نے اور یاد رکھنا جڑا بندیاں دیاں غلطیاں نو معاف کر دے پھر مالک قیامت والے دن دیاں غلطیاں نو بھی معاف کر دے گا والعافین عن الناس مومن لوگاں دیاں غلطیاں نو معاف کر دینے پھر اگلی جملہ بھی پڑھا آپ نے فرمایا جا میں تینوں معاف کیتا انہیں اگلا جملہ پڑھیا والقاذمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اس نے اگلا جملہ پڑھیا قرآن دا اللہ احسان کرن والے نال محبت کر دے فرمایا میں تیرے تے نیکی کیتی آج تو بعد تینوں آزاد کر دیتا ہے آج تو بعد تینوں آزاد کر دیتا ہے احسان ہے اس گھرانے دی یار لیکن اساں صرف سنن سنان تک نہ رہیے روایتی جمعے نہ پڑھیے اور یاد رکھنا اگر روایتی میں جمعے پڑھاواں گا تساں پڑھو گے تو قیامت والے دن میں بھی اللہ دی بارگاہ جواب دے ہوں گا تساں سنن والے بھی جواب دے ہو گے نہ خدا دی قسم نہ مینوں اللہ ایسا موقع ہے کہ میں کو روایتی جمعہ پڑھاواں تے نہ تسی سنو بس جدوں بھی آئیے میں اس ارادے نال آواں یا اللہ محبوب دے غلام نے مینوں بھی سدھرن دی توفیق دے دے سانو سارے نو سدھرن دی توفیق عطا فرما دے جس وقت حجاج اپنا حشام بن عبد الملک بن مروان یہ حشام
حکومت سی یہ کول ہن اے چلیا حج کرن واسطے بیت اللہ شریف پہنچیا تے اے دا کسے استقبال نہ کیتا. بعض بندے ایسے ہوندے نے انہاں دا ایک تمنا ہوندی کہ مینوں پروٹوکول دتا جائے. اور یاد رکھنا جیڑا بندہ ایسی تمنا رکھدا ہے اللہ اس سے ناراض ہوندا ہے. ہاں کوئی احترام کرے وہی مرضی, لیکن تمنا نہیں دل وچ رکھنی چاہیے کہ فلاں بندہ مینوں کھڑا ہو کے پروٹوکول دے. اے عبد الملک جس وقت اپنا حشام بن عبد الملک اے مکے دی سرزمین تے بیت اللہ شریف دے اندر گیا تے ہن انہیں آکھیا کہ سارے باہر نکل جاؤ تو میں کلے طواف کرنا ہے. بندے ویرے انہاں آکھیا تو کوئی عرشاں تو اترے ہیں, تو کو رسول دا پتر ہے, تیرے واسطے ایسا جگہ نو خالی کریے. کوئی جگہ خالی نہیں ہونی, طواف کرنا ہی تے ساڈے نال مل کے طواف کر. 1 گھنٹہ مسلسل باہر کھڑا رہا کہ میرے واسطے مطاف نو خالی کرایا جائے, میں کلے طواف کرنا چاہنا. لیکن کسے بندے بھی اس دی گل مننی نہیں. یہی آکھیا کہ تو کو رسول دا پتر نہیں کہ تیرا احترام کیتا جائے. احترام دیندار تقوی پرہیزگاراں دا کیتا جاندا ہے, اللہ والیاں دا کیتا جاندا ہے, اللہ دے محبوب بندیاں دا کیتا جاندا ہے. تو تے انہاں چوں کچھ بھی نہیں. تھوڑی دیر گزری, پرانے کپڑے پہنے, نحیف بدن, کمزور بدن, ایک ہستی مطاف ول آندی نظر آئی. توجہ, پرانے کپڑے, کمزور جہا بدن. جدوں ہستی آئی تو سارے لوگاں نے جڑے اس حشام دے کہن تے 1 سیکنڈ واسطے بھی پیچھے نہیں سن ہٹے, سارے لوگاں نے انہوں نے رستہ دے دیتا. تو رستہ دیتا تے غصے دے اندر لال پیلا ہو گیا. بھئی اے کون ہے, میں بادشاہ, مینوں رستہ نہیں دیتا گیا, میرے واسطے مطاف نو خالی نہیں کیتا گیا. اے پرانے کپڑے والا کون ہے جس دے واسطے مطاف نو خالی بھی اپنا رستہ دے دیتا گیا اور اس دے واسطے احترام کیتا گیا, اس دے واسطے استقبال کیتا گیا, اس دا احترام کیتا گیا, اس دی تعظیم کیتی گئی. ایک شاعر اس وقت موجود سی جہدا نام سی فرزدق. انہیں ہن عربی دے اندر شعر پڑھے جی ٹرانسلیشن ہے, جہدا ترجمہ ہے کہ اے حشام تو نہیں اس ہستی نو جاندا جس نو بیت اللہ بھی جاندا ہے, جس نو حرم کعبہ بھی جاندا ہے, جس نو حرم کعبہ دے لوگ بھی جاندے نے, فضا بھی جاندی ہے. تینوں پتہ نہیں ہے کون ہے؟ اس دی دادی دا نام فاطمہ زہرا ہے, اس دے دادے دا نام مولا علی ہے, اس دے نانے دا نام مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم ہے. بس اینی گل سننی کہ انہیں میری تعریف نہیں کیتی تے اے علی دے پوترے دی تعریف کیتی ہے. انہیں کہنے لگا حکم نامہ جاری کیتا, انہوں چھیتی جیل چ بھیج دیو. جدو جیل ول بھیجیا گیا تے حضرت زین العابدین نے 10,000 درہم لے تھیلی چ پائے, آپ اس دے کول لے کے گئے. اس شاعر دے کول کہ اینوں سزا جڑی ملی ہے نا میری تعریف کرن دی وجہ تو ملی ہے, میرے نال کھڑے ہون دی وجہ تو اس نو سزا ملی. آپ خوش ہو کے اس نو 10,000 درہم لے کے گئے, تھیلی دے اندر دین لگے. تے وہ فرزدہ کہنے لگا حضور اسی حق بولن دے کدی پیسے نہیں لے. کیا تسی مصطفیٰ کریم دے دوترے نہیں؟ کیا تسی علی دے پوترے نہیں؟ کیا تسی فاطمہ زہرا دے پوترے نہیں؟ آغوش علی دے اندر پلن والے نہیں؟ میں غلط گل نہیں کیتی, میں تے حق بیان کیتا ہے, تے حق بیان کرن دے میں پیسے لیندا. حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ پیسے اشرفیاں واپس کیتیاں تے ہے بڑا سمجھدار سی نا. کہنے لگا حضور ایتھے نہیں لینے, تواڈے کول لینا کچھ ہے, ایتھے نہیں لینے. بس ایک گل ہے, ایک عرض کرنا, جدو قیامت دا دیہڑا آئے نا تے ہر بندہ پریشان ہوئے گا. پل صراط جڑی تلوار تو تیز اتھوں گزرنا مشکل ہو جائے گا. اپنے نانا مصطفیٰ کریم دی بارگاہ عرض کر دینا اس فرزدق نو بھی اس پل صراط تو گزار دیو, اس نو بھی پل صراط تو گزار دیو. تو یاد رکھنا اہل بیت نبوت, آل نبی, سادات کرام, حضور دی نسبت والے, انہاں دا احترام ساڈے تے ضروری ہے. احترام ساڈے تے ضروری ہے. ہر بندہ اپنے خاندان والے نال چاہت جڑا کردا ہوے تے پیار کردا ہے نا. تے یاد رکھنا جس نے خون رسول نال وفا کیتی نا, قیامت والے دن آقا کریم دوروں پہچان لین گے اے او بندہ ہے جس نے میری اہل بیت دا حیا کیتا ہے. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ کریم جو میں عرض کرنا آپ سماعت کر دیو. اللہ سانو سب نو عمل دی اور ہدایت دی توفیق عطا فرمائے. میں آخر تے تمام اپنے بزرگاں دا, دوستاں دا, بچیاں دا, تمام جوان بھائیاں دا, ماما بہناں دا شکریہ ادا کرنا. اللہ کریم انہوں نے سب نو جزائے خیر عطا فرمائے.
तुसां सब ने मैनू बहुत सारे टेलीफोन भी गए, बहुत सारे इत्थों भी दीगर इलाकों चों भी बेटे वास्ते सब ने दुआवां फरमाइयां। अल्लाह करीम ने बेटे दा कामयाब ऑपरेशन हो गया, अल्लाह ने रहमत फरमाई। अल्लाह करीम तुहाडे सब दे बच्चों की भी हिफाजत फरमाए। आमीन। व आखिर दाअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।